اگر میرا بھی درد دل سن لے اوے ڈاکٹر دی مان کے او چیزاں چھڈی بیٹھے جڑیاں اللہ تیرے تے حلال کیتیاں نے او کھانا جڑیاں تینوں چنگیاں بھی نہیں لگدیاں تے رب دی مان کے قرآن کیوں نہیں پڑھدا رب دی مان کے قرآن پاک دی تلاوت کیوں نہیں کردا اوے دنیا دے ڈاکٹر تے تینوں یقین ہے رب دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں دنیا دے ڈاکٹر تے یقین ہے تے اللہ دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں ڈاکٹر دی منی جانا ہے او چیزاں ساریاں چھڑ دینا جڑیاں منع کر دے وے او لب لب کھانا جڑیاں تینوں دس دے وے اکھے مینوں شفا چاہیے شفا چاہیے اوے اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماتے نے اسی مومنین واسطے قرآن نو شفا بنایا ہے ڈاکٹر دی مننا ہے رب دی کیوں نہیں مندا ڈاکٹر دے پیچھے لگنا ہے اللہ تعالیٰ دی بات تے عمل کیوں نہیں کردا اوے میری گل سن لے دنیا دے سارے ڈاکٹر تے طبیب غلط ہو سکدے نے اللہ دی قسم ہے میرے مالک دا کلایا نسخہ کدی غلط نہیں ہو سکدا قرآن پڑھیا کر قرآن پڑھیا کر اے دنیا دے ڈاکٹراں دے نسخے زمانہ ہے ایتھے محلے دا کوئی بزرگ بندہ تینوں کو نسخہ دس دے وے تے زمانے ازما کے ویکھ لی مثالاں دینا ہے بعد دفعہ جناب اللہ اکبر سوا تو ہی بندے نو شفاواں لب جاندیاں نے اوے ویریو گل سننا اوے کدی رب دی من کے قرآن وی پڑھ کے ویکھ تے صحیح نہ کدی تجربہ تے کر رب دا قرآن پڑھ کے اینو وی مہینے کو پڑھ کے ترتیب نال ویکھ شفاواں لبدیاں کہ نہیں لبدیاں میں نہیں آندا روزانہ 10 پارے پڑھن گا تے تینوں شفا لبے گی 5 پاریاں دی تلاوت کریں گا تے شفا لبے گی ایک پارا پڑھیں گا تے شفا لبے گی یار کچھ نہیں چل جاندیاں یار ایک رکوعی قرآن پاک دی تلاوت کر لیا کر چل یار میڈیسن دے طور تے ہی پڑھ لیا کر صبح شام دعائیاں بھی تے کھانا ہے پابندی نال صبح شام جناب انسولین بھی تے لانا ہے پابندی نال اللہ دیا بندیا قرآن پاک دعائی دے طور تے ہی پڑھ لے میڈیسن دے طور تے ہی پڑھ لے پڑھ صبح قرآن پاک دا ایک رکوع پڑھ قرآن پاک دا شام میں ایک رکوع 15-20 دن تجربہ تے کر مہینہ ایک شفا ملتی ہے کہ نہیں ملتی انشاءاللہ اللہ شفا دے گا اللہ اکبر ایک حرف تھی نیکیاں دا ملدی نالے عزت بھی بے بہا ملدی نالے عزت بھی بے بہا ملدی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے ناڑے نسخہ اطمینان دائے تورات انجیل زبور بیئے پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے اچھا دنیا والے نسخے بنا دے نے ڈاکٹر ایک نے بنایا تے دوجا آندا نہیں صحیح میں دے 4 چیزاں کولوں پانی آندا نہیں انہیں ایویں فلانیاں چیزاں اے تے گرمی پیدا کر دیاں نے میں 3 گھٹانیاں نے اے جڑا نسخہ اللہ نے کلایا اے اینوں نہ کوئی کٹا سکدا اے تے نہ کوئی ودا سکدا ہے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون ایدی حفاظت دی ذمہ داری اللہ نے لئی ہے لہذا قرآن پاک نال تعلق قائم کر دوسرا فائدہ یہ ہوئے گا اللہ تینوں بیماریاں تو نجات دے چھڑن گے ٹینشناں تو نجات مل جائے گی تیسرا فائدہ قرآن پاک نال تعلق جوڑن دا کی ہوئے گا آج لوگاں نو ملنے بزرگ کہندے نے مولانا 40 سال گزر کے میں نو دعاواں کر دیاں پتہ نہیں کی گل ہے میری دعائی قبول نہیں پیون دی میریاں دعاواں ہی ساریاں رات ہو جاندیاں نے کئی ماما پیڑا کہندیاں مولانا 10-15 سال 20 سال ہو گئے بڑیاں دعاواں منگیاں نے پتہ نہیں کی گل ہے ساڈی دعا قبول ہی نہیں پیون دی اللہ اکبر اوے ویریو گل سنو اللہ سارے دیاں سندا ہے تے مالک قبول کرن والی ذات ہے مگر مسئلہ اصل چے سانو رب کولوں منگن دا والی نہیں آندا سانو اللہ کولوں منگن دا طریقہ ہی نہیں آندا اللہ اکبر ساڈا طریقہ کی اللہ کولوں منگن دا لاکھ روپیہ چاہیدا ہویا نا تے دعا کر رہے یا اللہ مہربانی کر لاکھ روپیہ چاہیدا ہے مہربانی کر دے میں سوچ کے کہندا لے
مہر ناصر نو پوچھا تے 50,000 تے لب ہی جانا تے اللہ کہندا تو ایتھے تکے کھا ایتھے ہی ذلیل ہو تو ڈرامے بازی کرنا ہے میرے نال رون والا منہ مینوں وکھانا ہے ہاتھ میرے سامنے اٹھائی نہیں بندہ میرا ہے دماغ تیرے چودھری چل رہے ہیں اونوں پوچھا لب جانے نے اینوں پوچھا لب جانے نے اللہ کہندا پھر تو ایتھے ہی تکے کھاندا پھر جے میرے کولوں منگنا ہے تے میرا بن کے منگیا کر میرے کولوں منگنا ہے تے پھر پورے یقین نال منگیا کر پورے بھروسے توکل نال منگیا کر میرے کولوں اللہ دے خزانے کو کمی ہے سانو منگن دا ول نہیں آندا اللہ کہندے نے ہر مخلوق منشا دے مطابق لے جائے میرے خزانے چ اتنی کمی بھی نہیں ہوندی پرندہ سمندر ٹبی مار کے جڑا چونج وچ پانی دا قطرہ لے کے جائے گا اتنی کمی بھی نہیں آندی اس مالک نو کیڑا مسئلہ اللہ نو کوئی کمی نہیں اللہ سندا اپنے بندیاں دیاں اللہ تعالی عطا کر دینے اللہ فرماتے نے وقال ربکم ادعونی استجب لکم فرمایا میرے بندے مانگ میرے کولوں میں تینوں عطا کراں گا مگر سانو منگن دا ول نہیں آندا آؤ ذرا ہن میری محبت کریا جے میں تینوں اج منگن دا ول دساں اللہ کولوں کیویں منگنا ہے کیویں رب کولوں سوال کرنا ہے منگیا کر رب کولوں منگیا کر رب دا منگتا بن کے منگیا کر رب دے در دا سوالی بن کے منگیا کر اے منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے ہے منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے تمہیں اس کول منگیا کر وہابی ہو کہندے نے اے منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نوں چین دیندے نے دلاں نوں چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے اے منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے منگن دا وال سکھ پتہ کی کریا کر وضو بنا لیا کر مصلا ڈالیا کر تے 2 رکعت نماز پڑھیا کر منگن تو پہلے صلاۃ حاجہ ضرورت دی نماز اے دے بعد اپنے مالک دیاں تعریفاں کرن لگ جایا کر اللہ سونیا تو مالک ہے تو خالق ہے تو رازق ہے تو داتا ہے تو دستگیر ہے تو غوث آدم ہے تو لاج پال ہے تو گنج بخش ہے تو رنج بخش ہے تو پوری کائنات دا خالق و مالک ہے رب دیاں تعریفاں کرن لگ جا او دے بعد نبی پاک دی ذات تے درود پڑھیا کر تے ضرور پڑھیا کر جس دعا اندر نبی پاک دی ذات تے درود نہ پڑھیا جائے او دعا ردی والی ٹوکری سٹ دتی جاندی ہے اللہ قبول نہیں کر دے تیسرے نمبر تے چوتھے نمبر تے کی کریا کر اللہ اکبر اپنے گناہاں دا اعتراف کریا کر اللہ سونیا میں گناہگار تے خطا کار تے پاپی تے تیرے در دا مجرم تیرے دربار اندر اللہ سونیا میرے تو گندا کوئی نہیں تے تیرے تو چنگا کوئی نہیں اللہ جی میرے تو نیواں کوئی نہیں تے تیرے تو اونچا کوئی نہیں اللہ جی میرے تو بڑا گناہگار کوئی نہیں تے تیرے تو بڑا بخشنہار کوئی نہیں رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو کم بن جاوے میرا جے تم ویکھے میری عملہ پلے تے کچھ نہیں میرے پلے جے تم ویکھے اپنی رحمت ولے تے بلے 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 بندہ تو گناہگار ہے
تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا رو پیا کر اپنے گناہاں دے اعتراف کریا کر اللہ دی بارگاہ دی اندر تے پنجواں کام پتہ ہے کی کریا کر قرآن پاک نال تعلق جوڑیا کر دعاواں رد نہیں ہون گیاں اے میں گل کولوں نہیں کردا پیا اللہ دی رحمت دے نال جماعت دا ذمہ دار خطیباں تے ذمہ دار سٹیج تے بیٹھ کے ذمہ داری نال گل کر رہے ہاں پڑھ مسلم شریف سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک نے ارشاد فرمایا آقا فرماتے صحابہ آج آسمان دا او دروازہ کھلیا جڑا پہلے کدی نہیں کھلیا آسمان تو او فرشتہ زمین تے آیا جڑا پہلے کدی نہیں آیا آ کے مینوں سلام عرض کیتا ہے تے نالے کہندا سونیو میں تواڈے واسطے دو تحفے لے کے آیا ہاں دو نور لے کے آیا کیڑے کیڑے فرمایا ایک سورۃ الفاتحہ لے کے آیا ہاں تے ایک سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں لے کے آیا گل سمجھن والی جے فرشتہ کہندا اللہ دے نبی اپنی امت نوں کہہ چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں اے دو آخری آیتاں دی تلاوت کر کے پھر جو رب کولوں منگے گا اللہ اونوں عطا کر چھڈے گا اس بندے نو خالی نہیں موڑدا جڑا قرآن پاک نال یاری لا لیندا اے اللہ اودیاں جھولیاں بھر دیندے نے جڑا قرآن پاک نال پیار پا لیندا اے قرآن پڑھیا پڑھیا کر اللہ تینو خالی نہیں موڑن گے اللہ تعالی تینو اجر عظیم عطا کرن گے دعاواں رد کدی نہیں کیتیاں جان گیاں اللہ اکبر منگن دا ول سکھو سونیا قرآن پاک پڑھیا کر تے رب کولوں منگیا کر اولاد چاہیدیو بیوی چاہیدیو نیک جناب بیوی چاہیدیے کار چاہیدائے اللہ اکبر دکان چاہیدیے گڈی چاہیدیے جو چاہیدائی رب کولوں مانگتے سوال کر ویکھی میرا رب خیرہ کردہ ویکھی میرا رب تینو برکتاں عطا کردہ حضرات محترم قرآن پاک نال تعلق جوڑن دے 3 فائدے چوتھا فائدہ تے آخری باتاں سماعت کرے آجے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا استاذ العلماء سرمایہ حدیث سڑی جماعت دے محقق عالم دین محترم الشیخ مولانا عبد المنان راسخ حفظہ اللہ تشریف لے آئے اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ توجہ فرماؤ ماشاءاللہ محترم بھائی منیب الرحمان راسخ حفظہ اللہ بھی تشریف لے آئے اہلاً سہلاً مرحبا توجہ کرے آجے میں جڑی بات بیان کر رہا ہوں اللہ فرماتے نے ان لہم اجرا کبیرا اللہ تعالی نے قرآن والے واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے میں تعلق بالقرآن دے فوائد بیان پیا کرنا وا قرآن نال یاری لان دے فائدے تانوں دس رہا وا اللہ اکبر اللہ بڑا اجر عطا کرن گے قرآن والیاں نو دوسرا فائدہ اللہ تواڈے دلاں نو تسکین عطا کر دین گے قرآن دے نال یاری دی وجہ کر کے تیسرا فائدہ اللہ بیماریاں تو نجات دے دین گے قرآن نال یاری لان دی وجہ کر کے تے چوتھا فائدہ اللہ تواڈیاں دعاواں نو رد نہیں کرن گے قرآن نال یاری اور محبت دی وجہ کر کے پنجواں فائدہ تے آخری بات ایتھے جتنے تسی آ کے بیٹھے ہو میرے سمیت ہر بندہ چاہندا ہے اللہ سانو عزت عطا کرے اللہ سانو بلندی عطا کرے اللہ تعالی سانو مقام و مرتبہ عطا کر دے اوے میرے بھائی عزت چاہیے مقام و مرتبہ چاہیے اللہ اکبر وقار چاہیے قرآن پاک نال یاری لال ہے اللہ دی قسم اللہ بلندیاں دے چھڑے گا اللہ تینوں مرتبے دے چھڑے گا اے جڑے فقیر تیرے کول سٹیج دی زینت بنے ہوئے نے بالخصوص ہے جڑا فقیر سائی بال تو آیا ہے حضرات محترم میں ایک مزدور باپ دا بیٹا ماں اللہ اکبر بکریاں چران والے تے مجھاں چران والے لوگ یہ ساریاں دولتاں قرآن دی برکت دیاں یہ ساریاں عظمتاں قرآن دی برکت دیاں آج تواڈے ورگے لوگ استقبال واسطے کھڑے ہوندے نے تے پھلاں پتیاں دیاں بارشاں کردے پے ہوندے نے پھلاں دے ہار لے کے کھڑے ہوندے نے تے نعرے مارتے پے ہوندے نے لو جی محبوب عوام آ گیا ہے قاری قرآن آ گیا ہے خطیب اسلام آ گیا ہے اللہ دی قسم ساریاں عزتاں اللہ دے دین دی وجہ کر کے یہ ساریاں بلندیاں قرآن پاک دی وجہ کر کے اگر دین والی نعمت قرآن والی نعمت ساڈے نصیب وچ نہ ہوندی نا اللہ اکبر سانو کسے نے سلام ہی نہیں سی لینا ساڈی پہچان ہی کوئی نہیں سی ہونی قرآن نال یاری لا لو عزت لبے
گی وقار لبے گا. اللہ اکبر. صحیح بخاری وچ لکھیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا لوگو تواڈے وچوں خیر والے بندے پتہ ہے کون نے؟ عزت والے، شان والے، مقام و مرتبے والے، خیراں والے بندے کون نے؟ فائدہ مند بندے کون نے؟ اللہ اکبر. میرے نبی نے گڈیاں والیاں دی گل نہیں کیتی، کوٹھیاں والیاں دی گل نہیں کیتی، بلڈنگاں تے پلادیاں والیاں دی گل نہیں کیتی، دولتاں تے محلاں والیاں دی گل نہیں کیتی. کون نے خیر والے؟ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا تاڈے چوں خیر والے قرآن پڑھن والے، تواڈے وچوں خیر والے قرآن پڑھان والے، قرآن سیکھن والے، قرآن سکھان والے، قرآن دی تعلیم حاصل کرن والے، قرآن پاک دی تعلیم لوگاں نو دین والے، عزت والے نے، شان والے نے، مقام و مرتبے والے نے. قرآن پاک نال یاری لا عزت لبے گی، وقار لبے گا. اے مغرب والیاں دیاں پھیلائیاں گلاں جے جڑی آندے نہیں جی مولویاں دی عزت کوئی نہیں ہوندی، مولویاں دا وقار کوئی نہیں ہوندا، حافظاں دی شان کوئی نہیں ہوندی. نہیں اسی مولوی نہیں بنانا، مولوی بنا کے اسی بھوکا تھوڑی مارنا. اچھا بڑے دو نمبر بندے نے، ایک پاسے کہندے نے مولوی نہیں بنا، مولوی بنا کے بھوکا مارنا ہے. تے مولوی کدی بھوکا مردا ویکھیا تسی؟ اے جننے سیلاب دے وچ پانی دی ذات دے چائے نا سارے نوں مولوی کھواندے پھردے سے. اے مولوی بنا کے بھوکا مار. اچھا کڈے دو نمبر نے، ایک پاسے کہندے نے مولوی بنا کے بھوکا مارنا ہے، دوجے پاسے کہندے نے راسک صاحب دی گڈی چیک کر، مدنی صاحب دا سوٹ بوٹ ویکھ وئی. تے تسی بھی قرآن پڑھاؤ بچیاں نوں، تسی بھی پڑھو قرآن پاک، یاری لاؤ قرآن پاک. اسی جگیرداراں دے پتر ہاں. یہ ساری عزت اللہ دے دین دی وجہ کر کے، یہ ساری نعمت اللہ دے دین دی وجہ کر کے قرآن پاک نال یاری لا لو. آخے نہیں مولوی نہیں بنانا، مولوی دی کیڑی عزت ہوندی ہے، مولوی دا کیڑا وقار ہوندا ہے. گجرانوالا دے باسیا اللہ دی قسم چوک کے کہنا وا اگر عالم دین دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں، اگر قاری قرآن دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں. میں تینوں عالم دین دی عزت وکھاواں سادے جے لفظاں اندر قاری قرآن دا مقام دساں. اے تاڈی مسجد ہے، مثال دین لگا وا، مسجد دے اندر نماز دا وقت ہو گیا، حضرات محترم عشاء دی اذان آ چکی ہے. انج تواڈے علاقے دے چودھری وڈیرے آ گئے نے مسجد دی اندر، انج سمجھو تواڈے علاقے دے ایم پی اے صاحب بھی آ گئے، ایم این اے صاحب آ گئے. چلو انج لاؤ یار تواڈے ملک دے وزیر اعظم صاحب آ گئے، انتظار کردے پے نے. ہاں جی چودھری جی وزیر صاحب کی دا انتظار ہے. اگے حافظ جی آن والے نے، قاری صاحب آن والے نے. قاری پاویں ماڑے گھر دا ہے تے پاویں کالے رنگ دا ہے، انتظار کیدا ہے؟ قاری قرآن دا. اللہ دی قسم ہے کالے رنگ دا بھی قاری قرآن ہوئے، یوٹیوب کھول کے ویکھ لے، کالے رنگ دا سیاہ فام قاری قرآن پڑھدا ہے، لوگ دی پشانی چومی جاندے نے. قرآن پڑھدا ہے، لوگ انہوں تلیاں تے چکی جاندے نے. قرآن پڑھدا ہے، لوگ اودے نال پیار کردے ہی پہ تھک دے. قرآن اتنی بڑی دولت ہے، عزت قرآن والیاں دی ہے. انتظار ہو رہے عالم دین دا. او حافظ صاحب مسجد دی اندر آ گئے، مسجد دی اندر اللہ اکبر، مسجد دی اندر حافظ صاحب داخل ہوئے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. ہاں جی وعلیکم السلام. حافظ جی آ گئے جے نماز پڑھاؤ. ہونے جننے چودھری سنے جے صفاں دے اندر کھڑے ہو گئے کہ قاری صاحب کتھے آئے؟ مصلی رسول تے آئے. یہ سارے مجمع اندر بیٹھ گئے. قاری صاحب کتھے آئے؟ ممبر رسول تے آئے. اگے مولوی دی عزت کوئی نہیں ہوندی. اوے دنیا ممبری نوں روئی جاندی ہے، اینو اللہ نے نبی دا ممبر دے چھڈے آئے. مولوی دی عزت نہیں ہوندی ہے، عالم دین حضور دے منبر تے کھڑا ہے، مصلی رسول تے کھڑا ہے. اخے حافظ دی عزت نہیں ہوندی مولوی دی. حافظ صاحب نماز پڑھان لگے نے تے پہلی رکعت وچ پاواں 2.5 سپارے پڑھن، مینوں ہل کے وکھا خدر اے دے تو اگے لنگ کھا بلا اودوں پاواں تو سجے پیر تے پار دے تے پاواں کھبے تے پیر تے پار دے پاواں دل سوچ اگلی ایندے پیچھے نہیں پڑھنی. ہونے دے تو اگے جا کھپلا فرمایا جے تو اگے ودیا نا تیری شکل بدل چھڑے گا. اے عالم دین دی عزت ہی اے دے تو اگے نہیں جانا، اے پیچھے رہنا. پیچھے نماز پڑھاندا پڑھاندا گیا سجدے اندر. اے عالم دین دے پیر نے اللہ فرماندے نے اٹھ اے مغرب والیا اٹھ کے دس نا عالم دین دی عزت نہیں تے کدی عزت ہے؟ میں دے پیراں دے پیچھے دنیا دے سارے چودھری سوا چھڈے.
عالم دین دی عزت بڑی عزت عالم دینی عزت قرآن والے آن دیئے تسی بھی قرآن والے بنو تسی بھی دین والے بنو آخے نہیں جی او فلان چودری دا پتر جاندہ ہے کالج او فارچونر تے جاندہ جے فلان چودری دا پتر جاندہ ہے جناب یونیورسٹی او لین کرودر تے جاندہ ہے فلان چودری دا پتر جاندہ ہے او دی بیٹی جاندی یونیورسٹی او نو جناب ہونڈا سویک تے لے کے جاندے نے اینا فضا دی کڑی گالے اے وضو کار کے کروں پیدل ہی آندے پیوندے نے مسجد اندر پیدل ہی چل کے آندے پیوندے حفظ کرنے واسطے انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں چٹیاں وردیاں پا لیندے نے سر تے چٹیاں ٹوپیاں لے لیندے نے تے مسئلہ پیدل آندے پیوندے او بھائی تو ویکھیا نہیں انہاں دا پروٹوکول تو ویکھے ہی دنیا دار نے تو ویکھے ہی جگیردار تے چودھری نے میں تینوں انہاں حافظاں دا پروٹوکول وکھاواں قرآن پڑھن والیاں دا مقام و مرتبہ وکھاواں اے بچہ کرو نکلیا کتھے جا رہے ہیں آخے میں کالج جا رہے ہیں تے کدے تے جانا ہے آندا او فارچونر کھڑی ہے اچھا بیٹی توں کتھے جانا ہے یونیورسٹی جانا ہے او میرے واسطے جناب لائن کروزر کھڑی ہے ہاں بھئی جوان توں کتھے جانا ہے میں کالج جانا ہے اے میرے واسطے ہونڈا سویک کھڑی ہے اچھا جی اے ان بچہ نکلیا وضو کر کے پتر توں کتھے جانا ہے اخے میں مسجد اندر جانا ہے نماز پڑھنی ہے میں قرآن پاک پڑھنا ہے میں حافظ صاحب کو قرآن پاک حفظ کرنا وا بیٹی توں کتھے جا رہی ہیں میں فلاں دینی درسگاہ دے اندر فلاں ادارہ للبنات دے اندر دین پڑھن جا رہی ہیں تے تیرے واسطے گڈیاں کتھے گئیاں انہیں کہ جی قریب ہے میں پیدل ہی چلا جانا ہے پروٹوکول کوئی نہیں سنیا واپس آپ نے پروٹوکول وکھاواں اے بچہ گیا لائن کرودر تے اے بچہ گیا بی ایم ڈبلیو تے اے بچہ گیا جناب فارچونر تے اے بچہ قرآن پڑھنے والا کدے تے گیا ایک گھروں نکلن لگائے اللہ دی رحمت دے فرشتے آ گئے نے انہاں نے انہاں دے پیراں تھلے آ کے پر وچھا دتے نے کہندے نے تو زمین تے چل کے نہیں جانا تو ساڈے پراں تے سوار ہو کے جانے دس مینوں کیدا پروٹوکول زیادہ ہے اخے حافظاں دا پروٹوکول کوئی نہیں اوے گڈی تے جان والے دا پروٹوکول بہتا یا فرشتیاں دے پراں تے سوار ہون والے دا پروٹوکول بہتا اے فرشتیاں دے پراں تے سوار ہو کے جان والے دا پروٹوکول بہتا پروٹوکول وکھاواں اے بچہ کالے یونیورسٹی گیا ہے نا امی دعاواں دے رہی ہے ابو دعاواں کر رہا ہے بچہ حفظ کرنے واسطے آیا دین پڑھنے واسطے آیا ماپے تے دعاواں کر دئی نے گجرانوالا تے باسیا دی قسم ہے جڑا قرآن پڑھنے والا کروں نکلتا ہے اے دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں نے اے دے واسطے سمندری مخلوقاں بھی دعاواں کر دیاں نے عزت بڑی دین والے آندی وقار بڑا قرآن والے آندا لہذا دین پڑھو دنیا بھی لبے گی دین پڑھن نال تے آخرت بھی لبے گی اللہ اکبر حضرات نے اوے طالب علموں میں تانوں نصیحت دے طور تے گل سناواں ایویں گھبرا نہ جایا کرو استاد جی ناراض ہو جاندے نے لو جی کھانا تبا دے مطابق نہیں لبیا پردیس کٹنا پہ گیا دین پڑھنے واسطے لو جی سکول جانے زور ویلے چھٹی ہو جاندی ہے ایتھے مغرب تو بعد بھی کلاس ظہر تو بعد بھی کلاس فجر تو بعد بھی کلاس بعد دفعہ فجر تو پہلے بھی کلاس اینی ٹینشن تے جناب اینی مشقت کرنی اوے نا پترا گھبرا نہ جایا کر نہ میری بیٹی میری بہنا پریشان نہ ہو جایا کر عزت بڑی لبنی ہے تینوں اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں کئی مرتبہ اپنے بھائیوں نے گل سنائیے میں سائیوال دے دیہات نال تعلق رکھن والا وا سائیوال تو 25 کلومیٹر جناب اللہ اکبر راوی دریا دے کنارے تے میرا بائی گاؤں ہے تے جدوں میں سائیوال جامعہ عزیزیہ دے اندر تعلیم دا آغاز کیتا گجرانوالا دے باسیا گھر دے حالات انج دے سن کہ ساڈے کول گھر دا سائیکل بھی نہیں سی ہویا کردا تے 10 کلومیٹر تک سواری نہیں سی ملیا کردی تے میرے بابا جی مینوں پیدل ہی چھڈن واسطے آندے سن پیدل ہی لین واسطے آندے سن 15 دنوں دے بعد چھٹی ہوندی اللہ اکبر باقی بچی ہفتے بعد چلے جاندے میں 15 دن بعد جاندا کہ پیدل 10 کلومیٹر دا سفر کرنا پیندا ہے تے جدوں آنا نا ایک دو مرتبہ ایسا بھی ہویا کہ ساڈے میرے باپ کول غالباً کرایا کوئی نہیں سی اس دن تے مینوں کہندے پتر اج پیدل ہی جانا پیندا ہے تے اس فقیر نو اپنے باپ نال
25 کلومیٹر دا سفر پیدل بھی کرنا پیا دین پڑھن واسطے تے میں چلدا چلدا اپنے باپ دے نال چھوٹی عمر سی میری اللہ اکبر 10-12 سال دی عمر تے پیراں چ چھالے بن گئے میرے تے میں رو پیا میں کہ ابا جی میرے کولوں نہیں پڑھیا جانا لوکاں دے بچے تے کرو خرچے لے کے آندے نے ساڈے کول سائیکل بھی کوئی نہیں کہ تسی مینوں چھڈ آؤ لوکاں دے بچے تے کرو پیسے لے کے آندے چیزاں بنوا کے لے کے آندے تے میرے کول کرایا بھی نہیں کہ میں سواری تے سوار ہو کے چلا جاواں ابا جی میرے کول نہیں پڑھیا جاندا بابا تسی مزدوریاں کر دے جے میں بھی تڑ نال مزدوریاں کراں گا اللہ خیر کرے گا نہیں پڑھنا میں دین تے میرے باپ نو بڑا شوق سی میرا پتر دین پڑھ جائے میرا پتر قرآن پڑھ جائے میرا بیٹا دین دا مبلغ بن جائے تے میرا باپ انج اکھاں بھر کے میری کن تے ہاتھ مار کے سر تے ہاتھ پھیر کے کہندا سی پتر ایویں گھبرا نہ جایا کر ایویں پریشان نہ ہو جایا کر بیٹا ایویں نہ ٹینشن لے جایا کر تو دین پڑھ پتر تو قرآن پڑھ تو سائیکل نو رونا ہے یاد رکھی میرا بیٹا اج سائیکل نو رونا ہے قرآن پڑھ جا اللہ تینوں گڈیاں دے چھڈے گا تو سائیکل نو رونے اللہ ویکھی تینوں بلندیاں دے چھڈے گا حضرات محترم ساریاں عزتاں تے سارا اللہ اکبر رب دیاں جنیاں نعمتاں اے دین دی بدولت نے اے قرآن دی برکت دے نال نے تسی بھی قرآن پاک نال تعلق جوڑ لو یاریاں پکیاں لا لو اللہ دی قسمیں بڑیاں عزتاں لبن گیاں گجرانوالہ دے باسیوں میرا پیغام آخری نوٹ کریا جے اوے مار جانا جے دنیا چھڈ کے چلیا جانا جے اے کوٹیاں گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں تواڈیاں ایتھے ہی پیاں رہ جانیاں نے اپنیاں گڈیاں دا خیال کرن والےا کوٹھیاں دا خیال کرن والےا بینک بیلنس دا خیال کرن والےا اپنی اولاد دا خیال کر اینو دین والے پاسے لا کے جانا ایسا نہ ہوئے او میریا سنیا تو مار جائے تے تیرے بچیاں وچوں کوئی ایک بھی اس قابل نہ ہوئے جڑا تیرا جناب جنازہ ہی پڑھا سکے تیرا جناب تینوں غسل کفن دے سکے کڈا بد نصیب باپ ہے جدے 6 پتر جوان نے ایک بھی اس قابل نہیں کہ میں اللہ اکبر باپ نو غسل کفن دے باپ دا جنازہ پڑھاوے کڈی بد نصیب ماں ہے جدی 4 بیٹیاں جوان نے ایک بھی اس قابل نہیں بنائی جڑی اپنی نو غسل بھی دے کفن بھی دے اللہ اکبر حضرات محترم معاملات نو سنبھالے مگر ساڈے معاشرے اندر چیز دا شعور ہی کوئی نہیں لاہور دے ایک بندے نے 22 سال اپنے بیٹے نو پڑھایا دنیا دی مختلف یونیورسٹیاں پڑھایا پڑھ کے واپس آ گیا افسر بن گیا باپ دا انتقال ہویا ہے مولوی صاحب جنازہ پڑھان لگے تے کہندا مولوی جی دسو تے صحیح نا جنازے وچ کی پڑھیدا ہے تے جنازہ کیویں پڑھیدا ہے آندا بد نصیبا 22 سال پڑھے تے تینوں اینا بھی پتہ نہیں آندا مینوں کوئی پتہ نہیں اونے اپنے باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو اگ لا کے ساڑ دیتا کہندا ابا جی اٹھ کے دسو نا میں کنوں پڑھا تے اللہ تانوں معاف کر چھڈے گا کوئی ایک ڈگری تے اپنی اولاد نو انج دی لے کے دیو میری سونیا تو مر جائے تے تیرا پتر کہندا پھرے ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا اے فقیر تیرے سامنے میں ہاں غربت دے باوجود میرے باپ مینوں دین والے رستے تے لایا ہے تے تادی سے نعمت دے طور تے دسن لگا سونیا میری زندگی دی ایک نماز بھی ایسی نہیں ایک تلاوت بھی ایسی نہیں ایک میری جناب تقریر ایسی نہیں ایک میرا خطبہ ایسا نہیں کہ میں اپنے ابو واسطے دعاواں نہ کیتیاں ہون کوئی ایک تیج دا بڑا جڑا مرن تو بعد تینوں دعاواں وچ یاد رکھے تو مر جائے تے کہندا پھر اللہ مینوں بھی معاف کر میرے ابو نوں بھی معاف کر میری امی نوں بھی معاف کر اللہ اکبر دیندار بنا لو اولاداں اپنی اولاداں نوں قاری قرآن بنا لو عالم دین بنا لو بڑی عزت جے بڑی عزت دنیا تے عزت ملنی ہے دنیا تے مراد ملن گیاں تے آخرت اندر بھی انعام ملن گے ہو سی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچے شان والے قرآن والے ہوسی محشر دا میدانے
فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچ شان والے گل سمجھن والی جے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اچ شان والے اچ تے میں اکثر کیا کرنا کئی جڑے چودھری آندن نا مولوی بنا کے کی کرنا حافظ نہیں بنانا انہاں اوتھے ویکھ کے کہنا ہے اوے اے تے رکشا نہیں سی چلاندا ایندے سر تے تاج اے تے چوک جُتیاں گڑنا سی ایندے سر تے تاج اے فروٹ دی ریڑھی والا ایندے سر تے تاج جواب آئے گا چوری جی اوندا پتر قرآن دا حافظ ہے او دی بیٹی دین دی عالمہ ہے قرآن دی قاریہ ہے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اچ شان والے تے پڑھن والے ہو قرآن پڑھن والے ہو خراج تحسین پیش کرا تو انہوں جڑے بچیاں انعام حاصل کرنے نے جڑے پڑھتے پہنے استادہ بھی سن لو تے طالب علم بھی سن لو تے انہوں دے ماپے بھی سن لو توجہ نال اللہ تعالیٰ کی فرمان گے آج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے آج تیری وننا سے اتھے ویکھ اج میری عطا اتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مرجان والے اچ شان والے قرآن والے اچ شان والے اللہ فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا تعلق بالقرآن کے فوائد قرآن نال جڑو اجر عظیم لبے گا قرآن نال جڑو دکھاں تو نجات بیماریاں تو نجات دعاواں قبول ہون گیاں عزت اور بلندی دنیا آخرت وچ ملے گی اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا نہیں لیٹ ہو گئی اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے اللہ شارک تو بھی قریب دسے او دا جگ تے کوئی نہ شریک دسے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے سانو دسیا عربی سونے کوئی شے نہیں رب تو لے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے اور جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں